میرے نبی آرام پہ کر دینے، میں قربان جاواں انہاں کھیاں تو جنہاں نے مصطفیٰ دا دیدار کیتا۔ میاں قربان جاوے انہاں دیاں عظمتاں تو جنہاں نے میرے نبی دی صحبت اختیار کیتی۔ حضرت ام حرام فرماندیاں نے میری نیند دی حالت دے اندر نے تھوڑی دیر بعد اٹھ کے بہ گئے تے مسکران لگ پے تے میں پوچھیا نبی جی دسو نہ مسکرائے کیوں، تواڈے لباں تے مسکراہٹ کیوں آئیے؟ تے اللہ دے نبی اعلان کر دینے ام حرام میں خواب ویکھے آئے اول جیش من امتی، میری امت دا ایک لشکر، میری امت دا ایک لشکر بحری بیڑا تیار کرے گا، بحری بیڑا تیار کر کے سمندراں دے اندر جہاد کرے گا۔ اول جیش من امتی، ویکھتے سہیں اس ویلے صحرا دے لوگ نے صحابہ، پانی مکہ اور مدینہ دے قریب کوئی نہیں، پانی واسطے صحابہ ترس دینے تے میرے نبی اکھاں بند کر کے ویکھ دینے اول جیش من امتی، میری امت دا ایک لشکر سمندر دی سطح دے اتے پانیاں دے اتے جہاد کردہ نظر آندا ہے تے حضرت ام حرام متوجہ ہو گئیاں۔ اللہ دے نبی نے فرمایا ام حرام اس لشکر دا ہر امتی میرا امتی، اللہ نے انہاں ساریاں تے جنت واجب کر دیتی ہے۔ میری امت دا لشکر ایک پانی دے اتے جہاد کرے گا، بحری بیڑا تیار کرے گا۔ اے اللہ دے نبی فرما رہے نے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، اللہ دے نبی او خواب ویکھ دینے جڑا اللہ دی طرفوں وحی ہوندا ہے۔ فرمایا کہ میں اپنے کولوں گل نہیں کردا، میرے تے وحی آندی ہے، میں اپنی طرفوں زبان نہیں کھولدا میرے یارا جب تک اللہ جبرائیل نو حکم نہ کر دوے، جبرائیل میرے تک قرآن لے کے نہ آ جاوے، وحی لے کے نہ آ جاوے، میں محمد اپنی زبان نہیں کھولدا۔ حضرت ام حرام کہندیاں نے یا رسول اللہ چلو ہاتھ اٹھا لو دعا کر دیو۔ میرے نبی نے فرمایا ام حرام کی دعا کرنی ہے تے حضرت ام حرام کہندیاں نے یا رسول اللہ اے دعا کرو اس لشکر دے اندر میرا نام بھی شامل ہو جائے، کیونکہ تواڈی زبان تو اے بشارت مل گئی کہ او ساری امت دا لشکر جنت جائے گا تے میں ام حرام جنت جانا چاہنیاں، تواڈے حکم دے نال تسی آکھیا ہے نا کہ او لشکر سارا جنتی ہوئے گا تے میں ام حرام واسطے بھی دعا کر دیو، تواڈی دعا ہونی ہے تے ام حرام دا کم بن جانا ہے۔ میرے نبی نے دعا کر دیتی اللہ ام حرام نو بھی اس لشکر دے اندر شامل فرما لے، آنمیاں کتاباں کھول کے ویکھ لے اس بحری بیڑا دا لشکر تیار کرن والے دا نام امیر معاویہ رضی اللہ تعالی، اس لشکر نو تیار کرن والے دا نام کتابہ دے اندر لکھیا موجود ہے جنہوں اللہ دے نبی نے بشارت دیتی، فرمایا میری امت دا ایک لشکر سمندران دے اتے بحری بیڑا تیار کر کے اللہ اور رسول دا نام لے کے جہاد کرے گا اور اس لشکر دے اندر شامل ہون والے میرے تمام امتی اللہ نے انہاں ساریاں دے اتے جنت واجب کر دیتی تے اس لشکر دے امیر، اس لشکر دی قیادت کرن والے، اس لشکر دے سپاہ سالار حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سن۔ کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی نے فرمایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دی جماعت سی جڑی وہی لکھا کر دی سی، میرے نبی نو تے اللہ نے امی بنایا، کی بنایا؟ امی لقب، نہ پڑھ سکدے سن نہ لکھ سکدے سن، لیکن شان عطا کیتی اللہ نے او قرآن عطا کیتا
کہ او لوگ مشرکین جڑے جنہاں دے سامنے سی کہ مصطفیٰ نہ لکھ سکدے نہ بول سکدے، لیکن ایک کلام ایسا پڑھ دینے مصطفیٰ دا کلام نہیں ہے، مصطفیٰ دے خدا دا کلام ہے، یہ ایسا کلام ہے کسی بندے دا کلام نہیں، یہ جو مصطفیٰ تے نازل ہوندا ہے، جو مصطفیٰ اگے صحابہ نو سکھاندے نے، جو نمازہ دے اندر پڑھ دے نے، یہ مصطفیٰ نے کسے کولو نہیں سکھیا، مصطفیٰ نے سکھیا ہے اپنے خدا کولو سکھیا۔ کاتبان وحی لکھے ہے کتابہ دے اندر 13 کاتبان وحی سن جڑے اللہ دے نبی دی احادیث اور اتر دی وحی لکھیا کر دے سن۔ انہاں دے وچوں علماء نے اے تحقیق پیش کیتی ہے کہ انہاں دے وچوں 6 نمبر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا سی، 6ویں نمبر تے نام امیر معاویہ دا سی۔ تے قرآن کی کہندا ہے فی صحف مکرمہ مرفوعات مطہرہ بأیدی سفرہ کرام برارہ۔ قرآن کہندا ہے انہاں ہتھاں تو میں قربان جاواں جنہاں نے اللہ دا قرآن لکھیا ہے، انہاں دیاں عظمتاں تو قربان جایا جاوے، انہاں دیاں شاناں تو قربان جایا جاوے، جڑے اللہ دے نبی دی مجلس دے اندر بیٹھ کے اللہ دے نبی دی زبان تو نکلیاں ہویاں گلاں لکھ دے سن۔ انہاں دے وچوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی صحابی رسول سن۔ آنا میاں قرآن جنہاں دی تعریف کرے انہوں امیر معاویہ کہندے نے، میرا نبی جے دی تعریف کرے انہوں امیر معاویہ کہندے نے۔ کون امیر معاویہ؟ 64,65,000 مربع میل تے مصطفیٰ دا کلمہ تے دین بلند کرن والا، مصطفیٰ دا جھنڈا لہران والا امیر معاویہ، میرے نبی دا برادر نسبت امیر معاویہ۔ ایک